یہی اولیاء کرام دے اوصاف دے اتے بھی اولیاء کرام جہاں کتنا سونے صفت ہے. حضور دے صحابہ بھی اے ولی کامل دے اندر شمار ہیں، اور سب تو پہلے وڈے ولی اور وڈے غوث وڈے قطب سب تو پہلے حضور دے صحابہ ہیں، اور اس تو بعد تابعین تبع تابعین. حضرت سیدنا ابو بکر صدیق سے کلے آپ نے پوچھا حضرت حنظلہ پاک کلے، فرمایا کہ اے حنظلہ دس کیا حال ہے تیرا؟ حضرت حنظلہ فرمائن سے نہ پوچھو، بس میں تو منافق تھی گیا. آپ نے فرمایا کہ ان دی وجہ کیا ہے؟ فرمائن کہ ان دی وجہ یہ ہے کہ جس وقت اسا حضور دی دربار بیٹھے ہونوں ساکوں ہوں ملے آخرت دی بھی فکر ہوندی ہے، حضور دی محبت ہی کامل ہوندی ہے، اور رب دا خوف ہی کامل ہوندے. فرمایا جنت دی طلب بھی کامل ہوندی ہے، تے رب دا دیدار بھی سارے دل وچ کامل شوق ہوندے. لیکن جہرے ویلے اسا اپنے بال بچیاں دے وچ وینوں سارے اندر محبت بھی کام تھی ویندی ہے، اور سارے اندر آخرت دی فکر بھی کام تھی ویندی ہے، رب دے دیدار دا شوق ہی کام تھی ویندے. فرمایا کہ اتنا طریقے بھی حضور دے سامنے حضور دے بن باندھو جلے گھر ویندو تا گھر والے دے تھی ویندو. حضرت ابو بکر صدیق فرمائے حنظلہ فقط تیرا حال نہیں میرا حال ہی ہے. حضور دے صحابہ فرمائے فقط ابو بکر دا حال نہیں سارے دا یہ حال ہے. انہیں کہ چپ جا کرو حضور دی دربار جا پہنچ دوں، یہ سوال نبی سے کلے پوچھ دوں. فرمائن کہ نبی سونے دی دربار پہنچن حضور علیہ الصلوۃ نے فرمائے کہ اے میرے پاک صحابہ ہی دا نا ایمان ہے. فرمایا کہ بھی یہی کچھ نہ تسا اپنے آپ کو اتنا فکر تا رکھ دو. سرکار نے فرمایا ایو ایمان ہے. تے اولیاء کرام دی صفت ہی ہے کہ ہر وقت انہیں دے اندر ہر وقت آخرت دی فکر رہنی، اور اس تو بعد رب دے دیدار دی طلب رہنی، تے حضور دی محبت بھی کامل رہنی. یہ اولیاء دی صفت ہے. اور اس تو بعد حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سے دے بارے آندے کہ فرمایا کچھ اولیاء دی صفتہ انج ہیں انہاں دے ہر وقت اکھوں دے وچ آنکھیں جڑا اکھیں دے وچوں ہر ویلے ہنجو جاری رہ ویندن، ہر ویلے ہنجو جاری رہنا رب دے خوف وچ. فرمایا حضور دی محبت وچ رب دے دیدار وچ. فرمایا اپنے ایک طریقے نال روندے رہ ویندن. فرمایا اے بھی ایک اولیاء دی صفت ہے، ولیاں دی صفت ہے. فرمایا کہ کلے بیٹھے خلوت وچ بیٹھ کے رب کو یاد کرنا، خوف وچ آتے رب دی دربار وچ رونا. حضور علیہ الصلوۃ نے فرمایا ایو جرا رب دی دربار وچ رووانے نے اے بھی رب کو ڈاڈھا پسند ہے. فرمایا کہ اے جرا روواں والی جڑی ساڈے اکھ دے وچوں ہنج نکلدی ہے نبی سی فرماندے نے اے ضائع نہ ویسے بلکہ ایا ہنج جہنم دی بھا کو بجھے سے. سرکار نے فرمایا جرا بندہ ایک مرتبہ رو پے ایک ہنج نکلی ہے جن نال ایک پپلی پوس پئیے کل قیامت دے میدان ہوں ایک پپلی دے سکتے رب کو جنت دا داخلہ عطا فرمائے. حضرت عثمان غنی سے آپ جرے ویلے کہیں ویلے قبر دا ذکر تھی وہا یا کہیں قبرستان وچ قبر کو دیکھے نا بڑے ساروں قطار روندے ہن. فرمایا کہ اتنا روندے ہن گریا کرندے ہن کہ آپ دی داڑھی مبارک بھی تر تھی ویندی ہے تے آپ دا اگلا دامن مبارک بھی تر تھی ویندا. اتنا گریا فرمیندے ہن. حالانکہ حضرت عثمان غنی کامل الحیاء والایقان ہیں. رب نے جنہیں کو اتنا مرتبہ دیتا اتنا مقام دیتا، یعنی اے رونا ہر وقت رب دے خوف ہے. اے بھی ایک اولیاء دی صفت ہے. فرمیندن کہ حضرت سیدنا معاذ بن جبل دی دربار دے اندر آپ ایک خطاب سنتے ہیں حضرت ابو ادریس خولانی علیہ رحمہ، وہ بھی تابعین دے وچوں ہیں. فرمیندن کہ حضرت ابو ادریس خولانی علیہ رحمہ آپ حضرت معاذ بن جبل کلے آپ واض و نصیحت سن دے رہے ویندے ہیں تے واض و نصیحت سن گئے فرمایا انہیں دی دل لگ گئی. ہر وقت حضرت معاذ بن جبل دی محفل وچ بانا کچھ سن گننا تے ایک مرتبہ آپ گھر پہنچن حضرت ابو ادریس خولانی رحمت اللہ علیہ آپ دی گھر والی فرمایا کہ خولانی سارے گھر کچھ ہے کہ نہیں نہ کھاون دی کچھ ہے کل مزدوری کرے سے تا سب کچھ ہے کوسن تو فرمایا بھی سارے گلے کچھ ہے کھاون دی کہنی. ابو ادریس خولانی علیہ رحمہ فرمایا جرے ویلے سویر کو نکلیا فرمایا کہ بالیں آنکھیں بھی جرا نا بال بکھے بیٹھن لہذا کہ تو جرا نا کماتے اوسے دائے بال کوسن باقی سارے کلے کوئی شاہ کہنی. ابو ادریس خولانی علیہ رحمہ فرمیندن میں ٹردیں ایک دریا دے کنارے تے پہنچا. کم نہ ملدا ہا جتا کر ونیا ہا کوئی میں کو کام دے نہ سڑے دا.
میں کہ چلو اج ای مالک دا کام نہ کراں بلکہ او مالک دا کام کراں فرمیندن کہ میں گیوم دریا دے کنارے تے دریا وچ پانی کرنا سکیا پیا میں ریتلی زمین نال میں تیمم کیتوں تیمم کرتے ول ہوں ریتلی زمین دے رب دی دربار سربا سجود تھیاں فرمیندن عبادت کریں اثر دا وقت تھی کہ میں گھر جلے ولیاں اور ولن پیا میرے دل وچ خیال ہے اگر میں ایویں وینا تو او ود دروازے دے اوتے گھر والی تھوڑا جہا مقصد ہے شور کرے سے گلی والے سارے لوگ نے گن سر بھی خیر ہے ابو ادریس کو کیا دی گھر والی فرمایا کہ میں بہانے دے طور تے ہوں ریت کچھ رہنا اپنے رومال دے نال جا بدھے بعد تے گھر ٹر پیاں جیرے ویلے میں دروازہ کھڑکائے دروازہ کھلے اندر پہنچا تے اندروں آواز یہ ابو ادریس خولانی جلتی ہاتھ دوتے کو میں کھانا پیش کرا حضرت میں پریشان تھی گیا میں کو آدھی بھی گھارے کوئی شاہ کہنی بالکل کھاون پیون دی کوئی شاہ کہنی ہون تو کیویں آدھی پئی کہ فلانی شاہ دیواں فلانی شاہ دیواں فرمایا کہ میں پریشان تھی ول غیرت مند دا کام میں وہ والا پوچھ کریں دے کہ فرمایا کہ کتوں آئے کون دے گے آج تا سادہ رواج اینج ہے تا خود دھی بیٹھی آدھی ہے زی فلانا ادھا آیا تے ادھی کو دے گیا ہاں یعنی کہ ایسا پوچھ گوشتا کینسے کریں دے جیرا کتوں اندھی بھی ہے دھی چاہتے اندھی بھی ہے پوچھ گوش کہنی کپڑے اندھے بین پوچھ گوش کہنی لیکن غیرت مند بندے دا کام میں وہ پوتر کلے بھی پوچھ گندے پوترے کتوں آنی یہ غیرت مند بندے دا کام ہے فرمیندن کے جرے بلے پوچھنا کرنے ہوا کہ جرے مالک دی تو مزدوری کی تھی او مالک بھی بڑا وفادار ہے کہ او مالک بھی بڑا غنی ہے تو ایڈو قدم رکھیں گھر دو باہر گھر دی تحلیز دو باہر گئیں ایڈو مالک نے سارا کو ڈبا پٹھے فرمایا کہ ایسا اوہ بکئی بیٹھوں تو وہ کھندے بیٹھوں اچھا فرمایا کہ تو کیا بدھی بتاویں آپ نے میں ٹال مٹول کی دی بھی کوئی شاہ کہنی جرے بلے اون گنڈڑی کو کھولے نے وچ ہیرے جرے نا جواہرات جڑے ہوئے فرمایا اوہ بدھی ہو یا تے حضرت ابو ادریس خولانی فرمیندن کہ او مالک ساری مزدوری کو ختم نہیں کرنا رہے گا نہیں کرنا فرمایا رب کلے جیری شے منگو رب عطا فرمیندے تا اللہ تبارک و تعالی نے فرمایا العابدون فرمایا کہ اولیاء دے صفتیں دے وچوں اے صفت بھی ہے او ہر وقت رب دی عبادت وچ رہے ویندن اور فرمایا دوسری صفت کیا ہے فرمایا والحافظو لحدود اللہ یعنی اللہ دے حدود دی حفاظت کرنا نہ کہیں کو اللہ دے حدود تروڑنا دیونا نہ آپ اللہ دے حدود کو تروڑنا یعنی رب دی حد کو قائم رکھنا ان دی حفاظت کرنا بے کولو بھی حفاظت کرامنی تے آپ بھی خود از خود حفاظت کرنا تو فرمایا کہ اے اولیاء دی صفت ہے حضرت امام احمد بن حنبل علیہ رحمہ واضح طور تے بڑا مشہور واقعہ ہے کہ آپ کو مسئلہ پوچھا گیا بھی قرآن مخلوق ہے آپ نے فرمایا نہ قرآن مخلوق نہیں رب دی صفت ہے اور رب دی صفت ہے فرمایا تمام مولوی امام احمد بن حنبل دے خلاف تھی گئے امام احمد بن حنبل کو کوڑے لگ دے رہ گئے ایک تا اے مسئلہ بنیا دوجی دفعہ جلے بادشاہ کلے مسئلہ بنیا او بادشاہ او ایک قسم دا جرنا لوگیں کو اللہ دے ذکر کو لو غافل کی تھی بیٹا حضرت امام احمد بن حنبل لٹھا بھی شریعت دے خلاف کام میں آپ امام احمد بن حنبل بادشاہ دی دربار پہنچے فرمایا میاں بادشاہ ضرور رہی لیکن اللہ دے حدیں کو تروڑنا یعنی کہ اللہ دے حدیں دی حفاظت کرنا تیرا کام میں تو دا بادشاہ ہی اللہ تعالیٰ نے تو کوئی عزت بخشی ہے اللہ دے حدود دی حفاظت تو بھی کرتے لوگیں کو بھی کروا اپنی رعایت کے لئے کرا بادشاہ کو یہ گال چنگی کہنے لگی امام احمد بن حنبل رحمہ کو پکڑوایا تو ان کو اتنا کوڑے مروائے فرمایا کہ آپ دے جسم دے وچوں سارا خون ہی خونا تے جرے ویلے واپس ولیے تے سارے لوگ ملن والے گھر والے ہمسائے انہیں کہ تے کو آکھے نہ سے بادشاہ نال اڑنگے نہ ماریا کر بادشاہ کو نہ واز و نصیحت کیتا کر فرمایا کہ تساں ایک پاسے ہٹو کہ اللہ تعالی نے فرمایا کہ جرا بندہ اللہ دے حدود توڑیں دے تو فرمایا اولیاء دی صفت ہے ان دی خود بھی حفاظت کرے تے لوگوں کو بھی حفاظت کراوے کیونکہ ان دی پہلی صفت ہے کہ اللہ تبارک و تعالی نے فرمایا کنتم خیر امتی رب نے فرمایا کہ تواڈے وچوں بہترین امت وہ ہے جیڑی نیکی دی دعوت ہی دیندی ہے تے برائی تو ہٹکیندی ہے فرمایا کہ تواڈے وچوں اچھی امت ہی ہے تے حضرت امام احمد بن حنبل رب دے حکم دے چلدے ہوئے بل جرے ویلے بندے زیادہ بار بار تنگ کرن پے گئے آپ نے فرمایا جرا میرا جبہ اس صندوقڑی جلاتے ہو کچھ آوا فرمایا جرے ویلے جبہ چاہتا تے صندوقڑی والا جبہ چاہتے فرمایا تو پا ہاں فرمایا جو ہی جبہ پاتے سی وہ سامنے حضور علیہ السلام دا دیدار تھے حضرت امام احمد بن حنبل نے فرمایا دس کیا دس دی عرض کرنے سی میں جو ہی جبہ پاتے
میں کو حضور علیہ الصلوۃ والسلام دا بلا حجاب دیدار تھی گئے. فرمایا کہ اے تک جبہ تے صرف پاتے او جبہ جرا میرا خونی خون تیا کڑے تے جرا حضور دے دین دی خاطر جرا اتنا کوڑے کھادی کھڑے ہوں کو حضور کتنا دیدار کروایا اسے. کہ فرمایا کہ جتنا عشق دے اندر فرمایا کہ کوڑے کھاونا عشق دے اندر جتنا سختیاں برداشت کرن دے اندر امام احمد بن حنبل فرمائیں جتنا لذت ہی دے وچے یہ لذت نہ نماز وچ نہ قرآن وچ. فرمایا کہ ہی سانگو بندہ یاری او ہوے جڑا یار دی خاطر قربانیاں دے. حضرت امام احمد بن حنبل علیہ رحمہ فرمائیں کہ فرمایا کہ اے اولیاء جا صفت ہیں رب دی دربار تسبیح بیان کرنا عبادت کرنا رب دی دربار گریہ زاری کرنا حمد بیان کرنی. تو فرمایا کہ لوگوں کو نیکی دی دعوت دیونا لوگوں کو برائی کو روکنا اے اولیاء جا صفت ہیں. تو فرمایا جرے ویلے بندہ اے سارے صفتاں پوریاں فرما گندے وال رب دے واسطے اعلان فرمیندے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. رب فرمیندے ہن خبردار تھی ونجو اے ہن میرا یار بن گئے اے میرا ہن دوست بن گئے. فرمایا ہن اگر تساں ایکو اپنا دشمن بنو ہے حدیث قدسی ہے من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب. رب فرمیندے کہ اگر تساں ہن ایکو دشمن بنو ہے تو سمجھو ایندے دشمن نہ ہو سو بلکہ میں رب دے دشمن ہوں. فرمایا کہ اے ہن اے کیا ہے لا خوف علیہم. فرمایا نہ انہیں کو ہون خوف ہے نہ اگو دے خوف ہو سی ولا هم یحزنون نہ دنیا وچ غم میں نہ انہیں کو آخرت وچ غم ہو سی. فرید الدین عطار فرمیندن عارف اس دنیا و عقبہ فارغ اس. فرمایا عارف جڑا ہوندے او دنیا وچ ہی فارغ ہوندے تے آخرت وچ ہی فارغ ہوندے. فرمایا دنیا وچ فارغ ہوندے او غم کلے خوف کلے فارغ دیا ودا ہوندے. او کو کیا پتہ غم کیا ہے او کو کیا پتہ پریشانی کیا ہے او کو کیا پتہ خوف کیا ہے. جڑے ویلے عارف معاشر دے میدان پہنچ دے بلا بھی فارغ دیا بیٹھا ہوندے او کو کیا پتہ حساب کتاب کیا ہے او کو کیا پتہ اے جڑی تپدی دھوپے یا جڑا نا سورج سوا نے دے دیا کھڑے او کو کوئی شے دا پتہ کا نہیں ہوندا. او صرف دنیا وچ ہوندے تے رب دی رحمت دی چھپر تلے ہوندے آخرت دے میدان وچ ہوسی تے رب دی رحمت دے سائے تلے ہوسی. اللہ تبارک و تعالی انہاں اولیاء دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرماوے. اللہ تعالیٰ انہاں اولیاء دے صدقے زندگی اسلام دے موت ایمان والی نصیب فرماوے. وما توفیقی الا باللہ وما علیہ